مرد تے عورت دا یہ خطبے دے نال 4 آیات نو تلاوت کر دے. انہاں 4 آیاتاں دے اندر پہلی آیت یا ایھا الذین آمنوا اتقوا اللہ حق تقاتہ، اے ایمان والےو ڈر جاؤ جس طرح رب دے کولو ڈرن دا حق ہے، اور اس حال دے اندر تسی دنیا تو جاؤ کہ تسی مسلمان ہو. ہن مسلمان کنوں کیا جاندا ہے؟ من سلم المسلمون من لسانہ و یدہ، جس بندے دی زبان تے ہاتھ دے کولوں دجا مسلمان محفوظ ہوئے انہوں مسلمان کہیں دے. نبی علیہ السلام نے نماز پڑھنا ایک عبادت ہے، حج کرنا، عمرہ کرنا، روزے رکھنا، قیام کرنا، صدقات و خیرات کرنا، ایک عبادات نے. لیکن انہاں عبادات نو محفوظ رکھن واسطے، انہاں عبادات دی حفاظت کرن واسطے اپنی زبان تے بھی تالا لانا پڑے گا تے اپنے ہاتھ تے بھی تالا لانا پڑے گا. جیڑا بندہ زبان نہ چگلی کردا ہے، غیبت کردا ہے، گالی کردا ہے، او دیاں نمازاں ضائع ہو جاندی ہیں. قیامت نو جدی چگلی کیتی انہوں دے دتیاں جان گی، جنہوں گالی کڈی انہوں بھی دے دتیاں جان گی. حتیٰ کہ نبی پاک نے فرمایا بندے دیاں نیکیاں ختم ہو جان گیا، بندے جے بقایا نے. آپ نے فرمایا جڑے بقایا بندے ودے نے نا، انہاں دے گناہ اس بندے تے مسلط کر کے انہوں جہنم دا بالن بنا دیتا جائے. اس واسطے اپنی نمازاں دی حفاظت کیجئے. مسلمان کون ہے؟ جدی زبان تے ہاتھ دے کولوں دجا مسلمان. المسلم اخو المسلم لا یظلمہ ولا یخذلہ ولا یحقرہ. مسلمان مسلمان دا پائی ہے. کوئی مسلمان کسے مسلمان تے ظلم نہیں کردا، کوئی مسلمان کسے مسلمان نو حقیر نہیں سمجھدا، کوئی مسلمان دجے مسلمان نو ذلیل نہیں کردا. جڑا مسلمان محفل چ بہ کے کسے بندے دی کنڈ پیچھے انہوں ذلیل کردا ہے وہ کادا مسلمان ہے؟ جڑا مسلمان کسے مسلمان دی تحقیر کردا ہے، تذلیل کردا ہے، انہوں شریعت مسلمان نہیں آندی. مسلمان ہوئی ہے جڑا کسے مسلمان دی کنڈ دے پیچھے بہ کے وہ دی حفاظت کرے. اللہ اکبر. تو میں بات کر رہے ہیں دوسری آیت ہے یا ایھا الناس، اے دنیا دے لوگو. پیچھے کیا ہے؟ ایمان والے ہو. اس آیت کی کیا ہے؟ یا ایھا الناس اتقوا ربکم الذی خلقکم من نفس واحدہ وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والارحام ان اللہ کان علیکم رقیبا. فرمایا دنیا دے لوگو اللہ دے کولوں ڈر جاؤ جویں ڈرن دا حق ہے. ایتھے کیا دنیا دے لوگو ڈر جاؤ اس ذات دے کولوں جنہیں تھانو ایک جان چو پیدا کیتا ہے. سب تو پہلے اللہ نے حضرت آدم علیہ السلام نو بنایا ہے، بغیر ماں تو بغیر باپ تو حضرت آدم نو پیدا کیتا ہے. آدم دی کھبی پسلی دے وچوں دل دے قریب تو اللہ نے عورت نو پیدا کیتا ہے. اگر اللہ چاہتا تو سر دے والاں جو بھی پیدا کر سکتا ہے، پیراں دے نوہاں جو بھی پیدا کر سکتا ہے، لیکن اور سر دے والاں جو پیدا، پھر عورت سر تے بٹھان والی چیز نہیں، پیراں چ مسلن والی چیز نہیں. عورت نو تھوڑے دل دے قریب تو پیدا کیتا ہے، ڈنگی پسلی چو پیدا کیتا ہے. تے پسلی دا حسن ٹیرے پن چے، تے پسلی نو جنہ بھی سدھا کرو سدھی ہوندی ہے. بولو دے صحیح نا. کئی بندے آندے نے میں بی بی نو سدھیاں کر چھڑنا، وہ آپ سدھے ہو جاندے نے، بول دے نہیں، بڈھی نہیں سدھی. نبی علیہ السلام نے فرمایا پسلی نو تو ہی ٹیری نو سدھا کرو گے ٹوٹ جائے گی، سدھی نہیں ہونا انہیں. وہ دا حسن ہی ٹیرے پن چے. اس واسطے عورت نو بھی کھبی پسلی چو پیدا کیتا ہے، دل دے کولوں پیدا کیتا ہے. پہ عورت دل چ رکھنے والی چیز ہے. یہ نہ کیا کرے جتی ہے پوری آئی ٹھیک ہے نہیں تو لا کے سٹ چھڑو. کئی بدو قسم دے انسان ہے نہیں کہیں دے پہ عورت تے جتی ہے. او بھئی تیری بیٹی عورت نہیں، تیری بہن عورت نہیں، تیری ماں عورت نہیں. آج کسے دی بیٹی نو پیر دی جتی بنانا ہے،
کسی دی بھین نو پیر دی جتی آنا ہے تے کل نو تیری بیٹی یا بھین نو کوئی نہیں کہے گا. یہ دنیا ایک مقافات عمل ہے. یہ پیران دی جتی نہ سمجھ. اس عورت نو اللہ نے مقام دیتا ہے, عزت دیتی ہے. اگر تیری ماں ہے ایدہ ادب و احترام اپنے دل چ رکھ. اگر تیری بہن ہے ایدی غیرت تے عزت اپنے دل چ رکھ. اگر تیری بیٹی ہے عورت وہ دی محبت اور عقیدت اپنے دل چ رکھ. اگر بیوی ہے ایدی محبت بھی اپنے دل چ رکھ. یہی عورت ہے اگر اپنے ماں باپ دے گھر چ پیدا ہوئے ماپیاں دے جگر دا ٹکڑا بندی ہے. اگر عورت جوان ہوئے پراواں دی غیرت بندی ہے, ایدی شادی ہو جائے پھر خاوند دی عزت بندی ہے. شادی تو بعد اللہ بچی بچہ جدو دیندے نے پھر یہی عورت ماں بندی ہے. جدو ماں بن جائے اللہ دے قدمہ تھلے اپنی جنت نشاور کر دے. اس واسطے اللہ نے کتھوں پیدا کیتا ہے عورت نو؟ دل دے کولوں. اور اللہ کہندے نے آدم دی کھبی پسلی جو اماں جی حوا نو بنایا. سب تو پہلا رشتہ زمین دی دھرتی تے کیڑا آیا؟ ماں نہیں آئی, بیوی آئی. ماں بعد چ بنی. حضرت آدم نو اللہ نے بیوی دیتی. جنت ہے لیکن جنت چ بھی دل نہیں لگ رہا تے اللہ پاک نے بیوی نو پیدا کر دیتا ہے. حضرت آدم نو بغیر ماں باپ تو بنایا ہے, بغیر باپ تو حضرت عیسیٰ علیہ السلام نو بنایا ہے. نجران دے پنجی یہودی عیسائی پادری آگئے آن کے آندے نے جناب ساڈا ایک سوال ہے او دا جواب دے دیو, اسی تھوڑا کلمہ پڑھ لانگے. شرط ہے وے کہ دسو حضرت عیسیٰ دے باپ دا نام کی سی؟ میرے تھوڑے پیر و مرشد جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم پریشان ہو گئے. آسمان تو آوازوں دیئے محبوبہ پریشان نہ ہو, انہاں نو کہہ ان مسئلہ عیسیٰ عند اللہ کمثل آدم. جڑے آندے نے عیسیٰ دے باپ دا نام دسو انہاں نو کہہ دیو تسی آدم دے ماں تے باپ دا نام دس دیو, میں عیسیٰ دے باپ دا نام دس دینا. کہنے لگے جی آدم دا تے ماں پہ ہوئی کوئی نہیں. فرمایا جیڑا رب بغیر ماں تے باپ تو عیسیٰ نو پیدا کرن تے قادر ہے وہ بغیر باپ تو عیسیٰ نو پیدا کرن تے قادر نہیں. وَإِنَّ اللَّهَ عَلَىٰ كُلِّ شَيْءٍ قَدِيرٌ. اگر وہ چاہے تے 120 سال دی عمر حضرت زکریا نو یحییٰ دے چھڑے, انہوں پوچھنے والا ہی کوئی نہیں. تے نبی زکریا نے جدو کیا نا آن کے حضرت جبریل نے کہ اللہ نے تھوڑا بیٹا دینا ہے, او دا نا یحییٰ ہونا ہے, سیداً و حسوراً و نبیاً من الصالح. وہ سردار بھی ہے نبی بھی ہے. تگواندے نے جبریل کیویں دی گل کرنا ہے, میری عمر وڈیری, بیوی میری بان, انی وہن العظم منی واشتعل الراس شیبا. کیویں دیاں گلاں کرنا پیا؟ میں بڈھا ہو گیا, ہڈیاں دی میکھ ختم ہو گئی ہے, بیوی بانج ہو گئی ہے, او اولاد جنن دے قابل نہیں, تو کیویں؟ تے جبریل دی توحید تو بھی جگ وار دیاں. آندے نے قال کذالک اللہ یفعل ما یشاء. پتہ مینوں بھی کوئی نہیں زکریا جی کیویں دینا ہے, وہ دین والا جانے تے لین والا جانے. تے اللہ نے کہا زکریا جی جدو جوانی جو تسی چاہدے سو پتر مل جائے ادو میں رب نہیں سا چاہتا, ہن تو نہیں چاہتا میں چاہنا, تو چاہ نہ چاہ میں رب چو چاہنا. اس واسطے دنیا نو دسنا چاہنا جو نبی چاہے او نہیں ہوندا, جو رب چاہے او ہوندا ہے. نہ دیواں جوانی چ نہ دیواں, دین تے آواں تے 120 سال دی عمر چ دے چھڑا. اللہ اکبر. حضرت آدم دی کھبی پسلی چو اماں نو پیدا کیتا ہے. اماں تو اگے پھر اللہ نے انسانیت دا سلسلہ چلا دیتا. اگے ہن فرمایا وَاتَّقُوا اللَّهَ الَّذِي تَسَاءَلُونَ بِهِ وَالْأَرْحَامَ. اللہ آندے نے ساری کائنات دے انساناں نو پیدا کرن تو بعد میں صلہ رحمی پا دیتی ہے. کی پائی ہے؟ صلہ رحمی جیڑی ہے اللہ دے عرش دے پائے نہ معلق ہے. تے اللہ کہیں دینے صلہ رحمی ہے جیڑا تینو جوڑے گا او دینا میں رب جوڑ جاواں گا, جیڑا تینو توڑے گا او دینا میں رب ٹوٹ جاواں گا. ہن صلہ رحمی جیڑی ہے کیڑے کیڑے رشتے نے جنہ واسطے صلہ رحمی ہے. آئیے ذرا غور کیجئے. پارا پہلا اللہ پاک دا قرآن اعلان کر رہا ہے,
فرمایا میرے پیارے محبوب اعلان کر دے ہو وَإِذْ أَخَذْنَا مِيثَاقَ بَنِي إِسْرَائِيلَ لَا تَعْبُدُونَ إِلَّا اللَّهَ وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا وَذِي الْقُرْبَى وَالْيَتَامَى وَالْمَسَاكِينِ وَقُولُوا لِلنَّاسِ حُسْنًا وَأَقِيمُوا الصَّلَاةَ وَآتُوا الزَّكَاةَ ثُمَّ تَوَلَّيْتُمْ إِلَّا قَلِيلٌ مِّنكُمْ وَأَنْتُمْ مُعْرِضُونَ۔ فرمایا بنی اسرائیل والے ہو میں تھوڑے کو کوئی وعدے لینا چاہنا وا پہلا وعدہ کی ہے لا تعبدون الا اللہ، میرے تو علاوہ کسے دی عبادت نہیں کرنی، میرے تو علاوہ کسے دی عبادت نہیں کرنی، میری ذات نہ شرک نہیں کرنا۔ اگے دوسری گل وَبِالْوَالِدَيْنِ اِحْسَانًا، صلہ رحمی دے اندر پہلا نمبر تیرے بڑھے والدین دا، پہلا نمبر تمام رشتے ناتیاں دے وچوں۔ اور ایتھے ایک اور بھی نقطہ نوٹ کرو کہ اللہ نے نا اپنی عبادت دے نال والدین دی خدمت نو اٹیچ کیتا ہے، اور 5 مقام نے۔ پہلا وَقَضَى رَبُّكَ أَلَّا تَعْبُدُوا إِلَّا إِيَّاهُ وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا، یہ پہلا مقام۔ دوجا ہے لا تعبدون الا اللہ وبالوالدین احسانا۔ تیسرا مقام وَعْبُدُوا اللَّهَ وَلَا تُشْرِكُوا بِهِ شَيْئًا وَبِالْوَالِدَيْنِ احسانا۔ عبادت اللہ دی کرو، دی ذات نہ شریک نہیں کرنا، لیکن بڑھے والدین دی خدمت کرو۔ چوتھا مقام قُلْ تَعَالَوْا أَتْلُ مَا حَرَّمَ رَبُّكُمْ عَلَيْكُمْ أَلَّا تُشْرِكُوا بِهِ شَيْئًا وَبِالْوَالِدَيْنِ احسانا۔ اے میرے محبوب انہاں نو کہہ دیو آ جاؤ میں تھانوں دسنا وا جیڑیاں جیڑیاں چیزاں اللہ نے تھوڑے تے حرام کیتیاں نے، شرک حرام ہے، ماں باپ دی نافرمانی حرام کر دیتی ہے۔ 4 مقام۔ 5واں مقام انشکر لی والی والدیک، او بندے میرا بھی شکر ادا کر تے اپنے رب دا بھی اپنے ماں باپ دا بھی شکر ادا کر۔ یہ 5 مقام نے جتھے عبادت دے نال والدین دی خدمت نو اٹھا ہے۔ ایتھے ہن ایک بھی نقطہ پیدا ہوندا ہے، اللہ اپنی عبادت بڑھے والدین دی خدمت نو اٹیچ کیوں کیتا ہی؟ فرمایا اس واسطے میری عبادت تو تاں کرنی ہے میرے جیسا داتا کوئی نہیں، تے ماپیاں دی خدمت تو تاں کرنی ہے اینا جیسا ناتا کوئی نہیں۔ گل دی سمجھ آئی جے؟ پوری دنیا دے داتے مل جان جڑے لوکاں بنائے نے ساڈا ہی کوئی ہے، سارے داتے مل جان عرش والے داتا دا مقابلہ کر سکتے ہیں؟ پوری دنیا دے ناتے مل جان تیرے بڑھے ماں باپ دے ناتے دا مقابلہ کر سکتے ہیں؟ نہیں۔ اس واسطے ماں باپ دا جڑا صلہ رحمی پہلا نمبر، وَذِي الْقُرْبَى پھر قریبی رشتہ داراں دا صلہ رحمی دوجا نمبر، اگے وَالْيَتَامَى یتیماں تے مسکیناں دا تیسرا چوتھا نمبر، وَقُولُوا لِلنَّاسِ حُسْنًا لوکاں نو چنگی گل کیا کرو، نماز بھی پڑھیا کرو، زکوٰۃ بھی دیا کرو۔ ثُمَّ تَوَلَّيْتُمْ إِلَّا قَلِيلًا مِّنْكُمْ وَأَنْتُمْ مُعْرِضُونَ۔ تھوڑے ہونگے جڑے نہ گلہ تو پھرنگے۔ آئیے میں قرآن دا ایک اور مقام سناواں، سورہ رات نکل آئی ہے۔ اللہ میں تیرے قرآن تو لکھوار قربان جاواں۔ اللہ نے ذکر کیتا والذین یصلون ما امر اللہ بہ ان یوصل ویخشون ربہم ویخافون سوء الحساب۔ او لوگ یصلون ما امر اللہ بہ ان یوصل ویخشون ربہم، او لوگ جڑے رشتے ناتیاں نو جوڑ دینے، صلہ رحمی کر دے
نے صلہ رحمی کرن والے جویں اللہ نے حکم دیتا ہے اور برے حساب تو ڈر کے تے اپنے رب کولوں ڈر کے صلہ رحمیاں کر دینے والذین صبروا ابتغاء وجہ ربہم واقاموا الصلاۃ وانفقوا مما رزقناہم سرا وعلانیۃ ویدرؤون بالحسنۃ السیئۃ اولئک لہم عقبی الدار۔ فرمایا وہ لوگ جڑے اپنے خاندان رشتہ داران دے برے سلوک تے برے رویے تے صبر کر دینے تے نمازاں بھی پڑھ دینے تے اللہ دے راہ دے اندر ظاہر تے پشیدہ خرچ بھی کر دینے اور نیکیاں کر کے برائیاں مٹان دینے، اللہ دے ہاں جنت دے اندر انہاں واسطے بڑے محلات ہونگے۔ فرمایا جنات عدن یدخلونہا ومن صلح من آبائہم وازواجہم وذریات والملائکۃ یدخلون علیہم من کل باب سلام علیکم بما صبرتم فنعم عقبی الدار۔ صلہ رحمیاں کرن والے، ادھر میرے والے دیکھو، صلہ رحمیاں کرن والے، رشتہ داراں دے برے سلوک تے صبر کرن والے، نمازاں پڑھن والے، اللہ دے راہ چ ظاہر تے پشیدہ خرچ کرن والے، اگے نیکیاں کر کے برائیاں مٹان والے، قیامت نو جدو جنت دے دروازیاں تے آن گئے والملائکۃ یدخلون علیہم من کل باب، انہاں نو جنت دے 8 دروازیاں چو VVIP پروٹوکول ملے گا۔ جنت دے 8 دروازیاں چ انہوں نے بلایا ادھروں دی داخل ہو جائے، ادھروں دی داخل ہو جائے، دروازے 8 دروازے انہوں نے آواز دیں۔ صلہ رحمی کو چھوٹا عمل نہیں، درگزر کرنا صلہ رحمی ہے کی ہے؟ تھوڑا بھائی تھوڑے نہ چنگا سلوک کردا تو ہی بھی چنگا کرو، یہ صلہ رحمی نہیں۔ تھوڑی بہن تھوڑے نہ چنگا وردی تو ہی بھی چنگا وردی، یہ صلہ رحمی نہیں۔ تیرا بھائی تیرے نہ برا بولے تو چنگا بول، وہ مندہ ورتے تو چنگا ورت، وہ تیرے نہ ٹوٹے انہوں پھڑ کے نال جوڑ، اے صلہ رحمی۔ پر یہ اوکھا بڑا کام ہے، بول دے نہیں۔ یہ تھے ان رشتے دے لین دین تو ہی پراوانا مرن جیون مکایا ہے، رشتہ میرا تیرا مرن جیون مک گئے، مکان دے ہو کہ نہیں؟ گٹ گٹ زمین تو مرن جیون مکایا، اے میری جگہ سی تو لے گیا، میں نہیں ہون تیرنا بولتا، بلکہ پترانو کہیں دے میں مر گیا تے میرے پرانو میرا چہرہ بھی نہ ویکھن دے، اور ظالمہ زندگی دیاں تہجدانو ضائع کر گیا، مر لگیا، نمازانو ضائع کرنے